سینئر شرائع کرام کو اجازت لیندے ہویا عقیدتاً شیر تو آغاز شاہ جی تو آڈی گال دی تائید کریں دے ہو کہ سچ افتاب ہے سونا کدی قیمت گھٹائندہ نہیں اے سچ افتاب ہے سونا کدی قیمت گھٹائندہ نہیں اڑا کے دھوڑ کوڑا دی تو مڑ کوڑا تو لکدا نہیں اور جدا پنیا ہے در اقدس مقدس پاک بی بیدہ جدا پنیا ہے در اقدس مقدس پاک بی بیدہ خدا اتنا عطا کیتا ہے میری نسلہ کو مقدہ لے شاہ جی شیر ویسو کے گلے آئے قرآن خالق عشق رسول ویت افتاب جندے جائندی بیٹی بطول ویت شاہ جی شیر لکھا ہے اور کھیڑے حسین کھیڑا نبوت دی مورتے اللہ دا شوق دسے آئے سجدے دے طول ویت اپنے دادا استاد حاجی عبداللطیف صدائی اور رضی نظر ایک شیر کہ صدیق اکبر دا شان اچھا ہے عمر دے رتبے نکون سمجھے صدیق اکبر دا شان اچھا ہے عمر دے رتبے نکون سمجھے غنی غنیمت ہے دین پاروں حیاء دے کتبے نکون سمجھے اور افتاب نکلی نبی دے منہ چوں علی دے پاروں جہان سنے ہے افتاب نکلی نبی دے منہ چوں علی دے پاروں جہان سنے ہے اے ویر میرا اتحار دا مولا نبی دے خطبے نکان سمجھے مہربانی استاد جی کے ذاتاں اللہ پاک دی وانڈے ذاتاں اللہ پاک دی وانڈے ظرف دی کمی ویکھی کر سمجھ کے اپنی ماں دا صدقہ کہہ دی امی ویکھی کر اور افتاب حساب برابر حسن جیڑا گجنے چاہ کے مرنے یار جیڑی اکھ نال اپنی اینا یار دی جمی ویکھی ذاتہ اللہ پاک دی وانڈے ظرف دی کمی ویکھی کر سمجھ کے اپنی ماں دا صدقہ کہہ دی امی ویکھی کر افتاب حساب برابر حسن جیڑا گڈنے چاہ کے مرنے جیڑی اکھ نال اپنی ویلنا ہر دی جمی ویکھی کر شبر خان سیٹ جے ہوئے خداوں کسے نو تموڑ تویزہ مکان کچھ دئی سیٹ جے ہوئے خداوں کسے نو موڑ تویزہ مکان کچھ دئی افتاب دور مداریاں دا آج تمیزہ مکان کچھ دئی نہیں مناسب نہ تھا رنیے یہ لوڑ لایا نہ لوڑ مٹے رکھ چھڑی میں یا سٹ چھڑی میں بیکار چیزاں نکار پوچھ گئے شاہ جی اپنے دادا استاد دی جولی ایک شیر پیا رکھ دا میکھاں لا کے میریاں تلیاں ایت کداں جھنڈن گناہ سمجھے سو میکھاں لا کے میریاں تلیاں ایت کداں جھنڈن گناہ سمجھے سو ساڑ گئے دی جدن سوا بچ گئی ادا ونڈن گناہ سمجھے سو اور ان پھر افتاب نمانے نو تسا بھنڈن گناہ سمجھے سو ہاں دھوڑ تو آڈیاں جتیاں دی شالا چھنڈن گناہ سمجھے سو مہربانی مینو سیر دا صدقہ سمجھے پر رکھے کول توارن پاروں مینو سیر دا صدقہ سمجھے پر رکھے کول توارن پاروں عباس بھائی بے لوڑے بوڑ کے لوڑ تے لائے چلو آپ نتارن پاروں
اور ایک ہور افتاب نے آ چن لے سچ کوڑ نتارن پاروں بلا ٹردا ہے کون انگارے تے ہاں ڈھول دا ٹھارن پاروں السلام پڑھ سگنے چار صحیفیاں ایک کان اشارے ایک دے کوئے ایک دے حکم تے ایک ہو گئے جیڑے آن پیارے ایک دے اور جگہ ایک دا حاصل ہی ایک بندا ہے موڑ سوچ تو بارے ایک دے افتاب سوال جواب دے وچ ہن ہوئی سارے ایک دے این سنگت دی قائم مثال کرائیں ساتھو کہیں دی ود نہ ہوئے کٹھے روح جا کریے ایک بوتے چ متاں تڑپن پد نہ ہوئے اور افتاب وراگ دا گلدستہ روے ثابت آد نہ ہوئے باویں دسن نو ہوویں دو قبراں پر وچلی قد نہ ہوئے